حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے قبیلہ بنی سلیم دا ایک دیہاتی اچانک حضور اقدس علیہ الصلوۃ والسلام دی نورانی محفل تے کولوں دی لنگیا. آپ علیہ الصلوۃ والسلام اپنے اصحاب دے مجمع وچ بیٹھے ہوئے سی. او دیہاتی جنگل چوں ایک گو پھڑ کے لیا رہا سی. دیہاتی نے آپ علیہ الصلوۃ والسلام دے بارے وچ لوکاں نو سوال کیتا کہ اے کون نے؟ لوکاں نے دسیا کہ اے اللہ پاک دے نبی نے. دیہاتی نے اے سن کے آپ علیہ الصلوۃ والسلام ول ویکھیا تے کہن لگا کہ مینوں لات و عزا دی قسم اے کہ میں اس ویلے تک تواڈے تے ایمان نہیں لے آواں گا جدوں تک میری اے گو آپ علیہ الصلوۃ والسلام دی نبوت تے ایمان نہ لے آوے. اے کہہ کر اس نے گو نو آپ علیہ الصلوۃ والسلام دے سامنے چھڑ دیتا. آپ علیہ الصلوۃ والسلام نے گو نو بلایا تے انہیں لبیک و سعدیک انی اچھی آواز نال آکھیا کہ ساریاں لوکاں نے سنیا. پھر آپ علیہ الصلوۃ والسلام نے پوچھیا کہ تیرا معبود کون ہے؟ گو نے جواب دیتا کہ میرا معبود او ہے کہ او دا عرش آسمان تے، او دی بادشاہی زمین تے او دی رحمت جنت وچ ہے تے او دا عذاب جہنم وچ ہے. پھر آپ علیہ الصلوۃ والسلام نے پوچھیا کہ اے گو اے دس میں کون ہاں؟ تو گو نے اچھی آواز نال کہا کہ تسی رب العالمین دے رسول ہو تے خاتم النبیین ہو. جنہیں توانو سچا منیا وہ کامیاب ہو گیا تے جنہیں توانو نہ منیا وہ نا مراد ہو گیا. اے منظر ویکھ کر دیہاتی اینا متاثر ہویا کہ چھیتی نال کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا. تے کہنے لگا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جس ویلے تواڈے کول آیا سی تب میری نظر وچ ساری زمین اتے آپ تو ود ناپسند کوئی بندہ نہیں سی، پر ہون میرا اے حال ہے کہ تسی میرے نزدیک میری اولاد بلکہ میری جان تو ود پیارے ہو گئے ہو. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ساریاں تعریفاں اللہ دیاں نے جنہیں تینوں ایس دین دی ہدایت دیتی جیڑا سدا غالب رہے گا تے کدی مغلوب نہیں ہوئے گا. پھر آپ علیہ الصلوۃ والسلام نے اس نو سورت فاتحہ تے سورت اخلاص دی تعلیم دیتی. دیہاتی قرآن دیا انہاں دوواں سورتاں نو سن کے کہن لگا کہ میں وڈے وڈے فصیح و بلیغ طویل تے مختصر ہر قسم دے کلام سنے نے. رب دی قسم میں اج تک اس تو ود تے اس تو چنگا کلام کدی نہیں سنیا. پھر آپ علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نو کہا کہ اے قبیلہ بنی سلیم دا ایک اے شخص جو ہے قبیلہ بنی سلیم دا ایک غریب انسان ہے، تسی ایدی مالی مدد کرو. اے سن کے بہت لوگاں نے اس نو بہت کچھ دیتا، اتھے تک کہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں 10 گبن اونٹنیاں دے دیتیاں. اے دیاتی سارا مال تے سامال نال لے کے جدوں اپنے گھروں تریا تے راہ دے وچ ویکھیا کہ او دی قوم بنی سلیم دے 1000 سوار نیزے تے تلواراں لے کے آ رہے نے. اے پوچھیا کہ تسی کدھر تے کس ارادے نال چلے ہو؟ سواراں نے جواب دیتا کہ اسی اس بندے نال لڑن جا رہے آ جیڑا یہ کہندا ہے کہ او نبی ہے تے ساڈے بتاں نو برا بلا کہندا ہے. اے سن کے دیہاتی نے اچھی آواز نال کلمہ پڑھیا، اپنا سارا قصہ انہاں سواراں نو دسیا. انہاں سواراں نے جدوں دیہاتی دی زبان چوں اے ایمان افروز بیان سنیا تے ساریاں نے کلمہ پڑھ لیا. لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. پھر سارے بارگاہ نبوت وچ حاضر ہوئے تے پیارے آقا علیہ الصلوۃ والسلام اس تیزی نال انہاں لوکاں دے استقبال واسطے کھڑے ہوئے کہ آپ علیہ الصلوۃ والسلام دی چادر مبارک جسم مبارک تو اتر گئی تے او لوگ کلمہ پڑھدے ہوئے اپنی اپنی سواریاں تو تھلے اترے تے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تسی سانو جیڑا بھی حکم دو گے اسی تواڈا ہر حکم مناں گے. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حضور علیہ الصلوۃ والسلام دے زمانے وچ سوائے بنی سلیم دے قبیلے تو کوئی بھی ایسا قبیلہ نہیں سی جدے 1000 آدمی اکٹھے مسلمان ہوئے ہون. سبحان اللہ. اللہ پاک سانو ساریاں نو ساڈے پیارے تے سونے آخری نبی محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم دی سچی پکی محبت عطا فرمائے. آمین.